حكم المختار سيد ثابت وسنا حكم المختار سيد بس الوزيدي يا سادة بدر وقريبي اوقات والا سادہ بسر غریبی اوقات والا شہن شاواں انبیاواں تے فقر فاقہ سچے عمل والا سچی بات والا دسے آپ نمونے محلم بن کے سب دی بہتر اخلاق و صفات والا او دیندا تانو فرات خدمتی جانو اس نام کے نال وقتی ہے میری
اس نام دے نال واقفی اے میری مینوں دسیا جس رب غفور دا نام او آتش آپ جپدا خدا جس نو آتش آپ جپدا خدا جس نو او اے حضور دا نام جلالو جمال کمال دے کے سب و صاف سب تیرے بھی پا دیتے یہ لائے لا دعا پہ اشنا کر دے آئے روحے لا دی پڑھتے جا دیتے تکڑے دو لوگ جنہوں کی اللہ تعالیٰ یہ اکھیاں دیتی ہیں یا من نہیں اکھیاں دیتی ہیں تو تک ہی سکتے پر شاعر شکوا چشم کور نبینا کوئی کیا ویکھے تیر انداز نے کیا نشان کتے اے دنیا کھڑیار کی ایک دیئے اے نہیں سوچتی اس دا دھیان کتے جتھے شست شکاری نے لائی ہوندی مارے دم میں خاکی انسان کتے و جس دی سمجھ دو شیر اگر موجود پڑھو تو پھر اجازت کے انسان برق شاہ صاحب نے آفیت الفدا وہاں بے آدمائی دادا جی تڑفدا وہاں بے آدمائی آج جو دل دلگی نوں ویکھ آیا
کدے اپنے مقدر و نظر مارا کدے تیری تقدیر نو ویکھنایا او برق بہرے تو فکر وچ مار گوتا برق بہرے تو فکر وچ مار گوتا پیا تیری تقدیر نو ویکھنایا